پیر مندہ ہے، ہاتھ بلند کر کے کہ سبحان اللہ۔ اللہ سونیا ان ہتھاں نو زندگی بھر کسے دا محتاج نہ کری۔ در علی دا نہ چھوڑی، در علی دا نہ چھوڑی، در علی دا نہ چھوڑی، در علی دا نہ چھوڑی۔ رکھی سامنے علی نو، رکھی سامنے علی نو، مکھے علی تو نہ موڑی۔ در علی دا نہ چھوڑی، در علی دا نہ چھوڑی۔ احمد بھائی توجہ، علی باج تینو کسے بھی نہیں دیونے سہارے، علی باج تینو کسے بھی نہیں لاونا کنارے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ غوثیہ۔ حضرت علامہ مولانا قاری محمد علی نقشبندی صاحب پاک پتن دی سرزمین تو تشریف لے ست بسم اللہ جی آیا نو۔ بسم اللہ بیٹھو، ایک پر بولو سبحان اللہ۔ در علی دا نہ چھوڑی، در علی دا نہ چھوڑی۔ رکھی سامنے علی نو، رکھی سامنے علی نو، مکھے علی تو نہ موڑی۔ در علی دا نہ چھوڑی، در علی دا نہ چھوڑی۔ علی باج تینو کسے بھی نہیں دیونے سہارے، علی باج تینو کسے بھی نہیں لاونا کنارے۔ علی باج تینو کسے بھی نہیں دیونے سہارے، علی باج تینو کسے بھی نہیں لاونا کنارے۔ رب عقل جے دیوی، رب عقل جے دیوی، ایویں بیڑی نہ بوڑی، رکھی سامنے علی نو، مکھے علی تو نہ موڑی۔ در علی دا نہ چھوڑی، در علی دا نہ چھوڑی۔ میری من لے تو جلیا، پلہ سب تو چھڑا لے، بیلی علی نو بنا لے، بیلی علی نو بنا لے۔ میری من لے تو جلیا، پلہ سب تو چھڑا لے، بیلی علی نو بنا لے، بیلی علی نو بنا لے۔ ایویں من کے کسے دی، ایویں من کے کسے دی، ناتا علی تو نہ توڑی، رکھی سامنے علی نو، مکھے علی تو نہ موڑی۔ در علی دا نہ چھوڑی، در علی دا نہ چھوڑی۔